السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان هدانا اللہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیوں، کافی دیر تو تشریف فرما ہو، اللہ پاک آج دی حاضری ایک ایک منٹ بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ ایکو ڈبلنگ آواز کٹ کرو، سادی آواز میں۔ میرے تو قبل علماء نے شاندار بیان فرمائے۔ شارح توحید و سنت مولانا حافظ عبدالعظیم ربانی صاحب کل حمد و نعت بھی سنی، اور انتہائی قابل احترام فضیلت الشیخ حفیظ الرحمن عامر صاحب حفیظ اللہ تعالی اسٹیج تے تشریف فرمان ہے۔ علاقہ بھر دے معزز علماء، مہمانان گرامی، اللہ پاک سبنا دی آج دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ جس طرح پہلے درخواست ہو رہی تھی، چاچا جی ٹکا مرحوم اللہ پاک انہوں دے درجات بلند فرمائے، لواحقین صبر دے، جنہ دے ماں باپ دنیا تو تر گئے، بہن بھائی جو جو اپنے پیارے فوت ہو گئے، اللہ پاک سبنا نو معاف فرمائے، آمین کو۔ ہر بندے نے اپنی زندگی گزار کے آخرت سفر پہ روانہ ہونا ہے۔ کیسی خوبصورت اور اچھی موت ہے جڑی ایمان دی حالت اندر آئے، کلمہ پڑھتے ہیں موت آئے، نماز پڑھتے ہیں موت آئے، قرآن پاک دی تلاوت کرتے ہیں موت آئے، نیکی اچھے اعمال کرتے ہیں موت آئے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
جس حال اندر بندہ فوت ہوندا ہے اندے آخری عمل تے ہی انہوں اٹھایا جانا ہے۔ رب العالمین نے قرآن پاک اندر ایک فکر دیتی ہے، حق تقاتے ہی ولا تموتن الا وانتم مسلمون، ایمان والو اللہ پاک کو ڈر جاؤ، جدو تمہیں موت آئے دین اسلام تے موت آئے، فرما برداری دی حالت اندر موت آئے۔ سیدنا یوسف علیہ السلام نے آخری وقت دعا کی تھی، توفنی مسلمن والحقنی بالصالحین، یا اللہ جدو موت دیویں تے دین اسلام تے۔ پیارے بھائیو، ہر بندے نے تر جانا ہے، کسے نہیں رہنا، جڑا آیا ہے جان واسطے آیا ہے۔ نماز جنازہ دی دعا تساں دوست احباب پڑھتے رہندے ہو، اور یاد ہے جنہاں نوں نہیں یاد اللہ پاک دعاواں یاد کرن دی توفیق دے۔ ومن توفیتہ منا فتوفہ علی الایمان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنازہ دی دعاواں دے اندر حضرات یہ بھی دعا شامل ہے کہ یا اللہ زندگی اسلام والی، موت ایمان والی نصیب فرما۔ اللہ کرے رب العالمین ساڑی اخیر چنگی کر دے، آمین کو۔ اور جتنے میرے بھائی دوست احباب تشریف فرما نے، جو بیمار نے اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے۔ میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال چند گزارشات۔ آج دا پروگرام اور وعدہ ساڑے محترم بھائی حافظ عبدالعظیم ربانی صاحب انہوں نے وعدہ لیا سی، حکمن فرمایا زور تو پہلے پہنچو، میں اللہ دے فضل و کرم نال جو وعدہ کیتا انہاں کول ٹائموں ٹائم 12 بجے تو پہلے حاضر ہو گیا سی۔ رب العالمین میری تہاڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ والدین بہت بڑی عظیم نعمت ہے، جنہاں دے تر گئے انہاں نوں پوچھو، یقیناً اس نعمت دی قدر ادو ہوندی ہے جدو نعمت کھس جائے۔ جدو نعمت کول ہوئے پھر بندہ صحیح معنی اندر قدر نہیں کرتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاثۃ لا يدخلون الجنہ، 3 قسم دے بندے کبھی بھی رب دی جنت اندر نہیں جان گے۔ پہلے نمبر پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیوس آدمی۔ دوسرے نمبر پہ پیارے آقا علیہ السلام نے فرمایا مرد عورتاں دی مشابہت، عورتاں مرداں دی مشابہت کرنے والے کبھی بھی رب دی جنت اندر نہیں جان گے۔ تیسرے نمبر تے ماں باپ دے نافرمان، ماں باپ دے نافرمانا تے اللہ پاک نے جنت کی خوشبو نو بھی حرام کر دیتا ہے، حالانکہ جنت کی خوشبو بڑی دور تک جائے گی۔ ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آدمی آیا، کلمہ پڑھیا، چند دین دیا باتاں سیکھی، واپسی جان لگے، آندہ سونے کچھ اور میرے ذمہ ڈیوٹی۔ آپ نے فرمایا نماز روزے دی پابندی کرتا رہی، وہ چند باتاں سکھائیاں۔ یہ آدمی تر پیا، آقا فرماندے نے صحابیوں کل قیامت نو اے بندہ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں 2 انگلاں نال نال نے، جویں ایک ہاتھ دیاں 2 انگلاں نال نال انج بندہ جنت اندر میرے نال ہوئے گا، لیکن ایک شرط ہے۔ صحابہ نے عرض کی تھی سونے اور شرط کی ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھے اعمال دے نال نال اپنے ماں باپ کی بھی خدمت کرتا رہے۔ اگر انہیں ماں باپ دا دل دکھایا، ماں باپ انہوں ناراض کیتا، پڑھیاں نمازاں بے فائدہ، رکھے روزے بے فائدہ، کسی عمل دا کوئی فائدہ نہیں ہونا۔ زمین تے ماں باپ راضی، آسمان تے رب راضی۔ زمین تے ماں باپ ناراض، آسمان تے رب ناراض۔ پیارے بھائیو، ترمذی کی روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے۔
ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے۔ اللہ کرے رب العالمین سانو صحیح معنی اندر باپ دی بھی قدر کرن دی توفیق دے اور امی دی بھی قدر کرن دی توفیق دے، آمین کو۔ قرآن پاک سورہ ہود اندر حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو کیا بیٹا آ ذرا کشتی تے بہ جا، تے بیٹے نے انکار کر دیتا۔ ابا جی دی محبت عظمت اندر ایک دو گزارشات، بیٹے نے انکار کر دیتا، ابو دا نافرمان پانی اندر گوتے کھا کے ڈب کے پانی اندر ہلاک ہو گیا، مر گیا۔ یقیناً نافرمانہ نو ڈبنا چاہیے۔ ایک اور نبی ہے حضرت ابراہیم علیہ السلام، بیٹے نو آندا پتر اسماعیل گردن تیری ہے چھری میری ہے، دس تیری کی مرضی ہے؟ قرآن اندر فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ کئی مرتبہ تسی قرآن پاک دا مقام بھی سنے، مسئلے بھی سنے نے، میں صرف دوبارہ تانوں یاد دہانی واسطے عرض کر رہا کہ ابراہیم نبی نے اپنے بیٹے اسماعیل نو کیا میرے بیٹے اسماعیل گردن تیری ہے چھری میری ہے، دس تیری کی مرضی؟ بیٹا آندا ہے ابو جی جو تو حکم آیا پورا کرو، انشاء اللہ من الصابرین۔ ابو جی میں صبر کرانا۔ قرآن اندر فلما اسلم وتلہ للجبین، ابا ذبح کرن لئی تیار، بیٹا ذبح ہون لئی تیار۔ قیامت تک لوگ قرآن پڑھتے رہن گے، مسئلے حل ہوندے رہن گے۔ حضرت نوح علیہ السلام دا بیٹا ابے دا نافرمان پانی اندر ڈب کے غرق ہو گیا۔ اسماعیل ابو کا تابع دار فرما بردار، کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی؟ خدا دی قسم چھری نے بال باتا نہیں کیتا، چھریاں کسے نو معاف نہیں کر دیاں۔ جے رب نہ چاہے چھری کسے دا بال بھی باتا کر سکتی نہیں۔ چل دی چھری تھلو اللہ پاک نے حضرت اسماعیل نو بچا کے اے مسئلہ واضح کر دیتا ہے۔ ایک پاسے باپ دا نافرمان وہ ڈب گیا، دوجے پاسے ابو دا تابعدار اللہ پاک نے چل دیاں چھریاں تھلوں بچا لیا ہے۔ قرآن پاک تیسری گل سنیا جے، ایک اور باپ ہے حضرت یعقوب علیہ السلام، دساں بیٹیاں نے دساں پترا نے اپنے ابے نو روایا، ستایا، دکھ پریشانی اندر مبتلا کیتا۔ بڑے باپ نو روان والے بوریاں لے کے منگتے پھردے نے، آٹا مک گیا، دانے مک گئے، کرے کھانوں کچھ نہیں، تے مصر چلے گئے۔ مصر دے بادشاہ نو آندے نے بادشاہ جی اسی تھوڑا کو مال لے آئے ہیں، پونجی تھوڑی ہے غلہ تھوڑا ملے گا، وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ۔ بادشاہ جی اے تھوڑے کو پیسے لے آئے ہیں، آٹا دانا تھوڑا ملے گا، اسی مارے غریب ہاں، کوئی ساڑھے تے صدقہ خیرات کر دے۔ وَتَصَدَّقْ عَلَيْنَا، ابو نروان والے بوریاں لے کے منگتے پھردے نے، جس یوسف نے اپنی خواب اپنے ابو تو نہیں لٹائی، اللہ پاک نے مصر ملک دا بادشاہ بنا دیتا ہے۔ باپ نو روان والے
بوریاں لے کے منگتے پھردے نے تے جنہیں خواب بھی نہیں لکائی او مصر دا بادشاہ بن کے بیٹھا ہے، او مصر دا بادشاہ بن کے بیٹھا ہے۔ میں عرض کرنا چاہنا عمر اندر برکت چاہتے ہو، ابو نو راضی کرو، ماں باپ دی خدمت کرو، گناہاں دی معافی چاہتے ہو، ماں باپ دی خدمت کرو، دنیا اندر عزت چاہتے ہو، ماں باپ دی خدمت کرو۔ زمین تے ماپے راضی، آسمان تے رب راضی، زمین تے ماں باپ ناراض نے، آسمان تے پروردگار ناراض ہو جاندہ ہے۔ ایک بندہ نبی پاک دے کول آیا، آکے اندر سونے ہو کوئی عمل دسو رب زندگی دے گناہ معاف کر دے ہوئے۔ آقا فرماندے نے کیا تیری امی زندہ ہے؟ آندہ سونے امی تے فوت ہو گئی ہے۔ آقا فرماندے نے تیری امی دی بہن تیری آنٹی خالہ؟ آندہ خالہ جیوں دی ہے۔ حضور نے فرمایا جا چلا جا وفر رہا، اپنی خالہ دی خدمت تو کر لے، اللہ پاک تیری زندگی دے سارے گناہاں نو آپ ہی معاف کر دے گا۔ ماں باپ دی خدمت اندر عزت ہے، ماں باپ دی خدمت اندر حضرات اللہ پاک نے شانہ عظمتہ رکھیاں نے، عمر اندر برکت، رزق اندر برکت، گناہاں دی معافی چاہتے ہو ان ہستیاں دی خدمت کرو۔ اگر یہ تر گئے میں دعا کرو اللہ پاک آخرت دی منزلہ آسان فرمائے۔ بابل ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاون ایک وار تے مڑ کے لب دے نہیں، باپ دے سر تے تیاں موجا مان دیا تر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیا، اپنے ویر بھی انہاں دے آکے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اور باپ سران دے تاج نے ہندے تے ویر مرن کنڈ خالی، ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی۔ شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے، او نہیں آؤندے پھر محمد تے موت جنانو لے جائے۔ زندگی ایک بار ملتی ہے، بار بار نہیں۔ ایک انصاری صحابی نبی پاک نو آندا سونے ہو سب نالو اچا مومن بندہ کون ہے؟ آپ نے فرمایا جن دا کردار اچھا، اخلاق اچھا۔ آندا سونے ہو سب نالو عقل مند دنا آدمی کون ہے؟ رسول اللہ فرماندے نے ہر ویلے جڑا موت نو یاد رکھے، قبر حشر دی تیاری کرن والا سب نالو عقل مند اور دنا آدمی ہے۔ قرآن پتہ کی اند ہے، فرمایا بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا۔ اے دنیا عارضی بقا رہنے والی آخرت کی زندگی ہے۔ حضرات اگر بندے نو موت قبر حشر اللہ پاک دے سامنے پیش ہونا حساب و کتاب یاد ہوئے، یقیناً کسے سے کوئی ظلم نہیں کرے گا، وگرنہ اخبار فیس بک نیت پڑھتے ہو حضرات والدین نال بدتمیزی ہن پیچھے رہ گئی، لوگ ظلم کر رہے، قتل و غارت تک بات پہنچ چکی ہے۔ اولاد ماں باپ نو زمیناں جائیداداں دے بدلے حصے تقسیم کرن دے بدلے قتل کر رہے۔ اللہ ایسیاں نکمیاں اولاداں نو ہدایت نصیب فرمائے، آمین کہہ دیو آمین۔ میں عرض کر رہے ہیں
بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی. یہ زندگی عارضی دنیا فانی ہے، بقا رہنے والی آخرت کی زندگی ہے. کدے اے بھی بیٹھ کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے. کل من علیہا فان والی گل سیم تیرے تو لے گئی ہے. وہ انج کوٹھیاں یار بنائیاں نے، انج کوٹھیاں یار بنائیاں نے، نالے بلڈنگاں خور سجائیاں نے، انج لتاں یار جمائیاں نے، جویں سند جیون دی لے لئیے. ہر بندہ لاپرواہ ہو کے بے پرواہ ہو کے تریا پھردا ہے جویں مرنا ہی نہیں. گناہاں دی دلدل اندر اتریا ہے، اتردا جاندا ہے. صبح شام اللہ پاک دیاں بغاوتاں نافرمانیاں دی اندر وقت گزاردا ہے. سورہ مریم دے اندر اللہ پاک نے خی وادی دا ذکر کیتا ہے. حضرات وادی خی اے دے اندر جہنم، سب تو جہنم دے نیچے والا گڑا اور وادی ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس وادی دے کنارے تو ایک وزنی پتھر دے اندر سٹ دیتا گیا. 50,000 سال تک گرتا، 50 سال تک یہ پتھر گرتا رہا. پھر جا کے اس وادی اندر پہنچیا. صحابہ عرض کرتے نے سونے اس وادی اندر کون جان گے؟ آقا فرماتے نے نمازاں نو ضائع کرنے والے، بے نماز بندے، نماز نو ضائع کرنے والے، نماز دے وقت نو ضائع کرنے والے اس وادی اندر. اور نبی پاک فرماتے نے شرابی بندے، والدین دے نافرمان، ماں باپ دے نافرمان. میرے پاس پیغمبر فرماتے نے اللہ پاک انہاں نو خی وادی دے اندر سٹ کے نشانی عبرت بنا دے گا. ماں باپ نال بدتمیزیاں ہر ویلے ماں باپ نو حضرات کوڑے بولنا، بدتمیزیاں کرنا، اکھڑی کوہڑی وانگوں پہ جانا، بدتمیزیاں کرنا. ماں باپ شکایتاں کرے علماء دے اگے درخواستاں کہ نکمی اولاد لی دعا کرو رب انہاں نو ہدایت دے، رب انہاں نو ماں باپ دا خدمت گزار بنائے. اور میاں محدثین نے اتھوں تک بات لکھی ہے کہ ماں باپ نیک نے، اولاد نیت علم میں. ماں باپ دے اچھے نام نو جڑی اولاد بدنام کرے خدا دی قسم بھی نافرمانی ہے. انج دی اولاد بھی کدے رب دی جنت اندر نہیں جائے گی. میں پیغام دینا چاہنا، فکر دینا چاہنا جنہاں دے جیوندے نے رب سانو اپنے ماں باپ دا خدمت گزار بنائے. کہو خضرا آمین. محترم حافظ عبدالعظیم ربانی صاحب عرض کر رہے ہیں، گل سنا دے جے حضرات یہ اندر ایک سبق ہے. سبق دے طور تے نصیحت حاصل کرن دے طور تے ایک کئی بری گل لگے سنائی پھر سنا دینے. چوک آسم لئیے تو ایک بزرگ حضرات انہیں سفید داڑھی والا لال مہندی لا کے داڑھی نو رنگے تے بزرگ لمبا سفر طے کر کے اے شیخو پورے فیصلہ آباد روڈ شاہ کوٹ ادھی کو رات ویلے گاڑی نے لیٹ کر دیتا. حضرات ایتھے بابا اتریا، غور کرنا ادھی رات دا ویلا تے پنجاب پولیس دیا نوجوان اس بابے نو ویکھیا کہ لاری اڈے ادھی رات نو ایک بابا پریشان بیٹھا. پوچھیا بزرگو کی گل ہے، کیوں پریشان ہو؟ بسم اللہ. اللہ پاک تانوں تندرستی دے، اللہ پاک دنیا آخرت دے معاملات آسان فرمائے، اللہ پاک تواڈے تے راضی ہو جائے. رب العالمین تندرستی والی لمبی زندگی دے، اچھیاں اور نیک دعاواں بزرگوں دی اللہ پاک قبول فرمائے. حضرات ایک تو دوسرے بندے نہ دکھ بولو، خدا دی قسم ہے دکھ نکلے گا کہ اولاد بے وفا ہے. ایک ایک لقمہ سام کے جس بچے نو کھلایا پلایا وہ بچے جوان ہو کے اپنے ماں باپ نال غداریاں بے وفائیاں تے اتر آئے. ماں باپ بوڑھے بیمار نے 1500 دی دوائی لے کے دین نو تیار نہیں. یارہ سجنا دے اندر ہزاراں برباد ہو جانے نے. سنیا جے دھیان نال پولیس والے پوچھیا بابا جی ادھی رات نو خیر نہ بیٹھے ہو؟
ते बाबा जी आंदे ने चौक आजम तो आया शाहकोट लारी अड्डे दे नाल कोई 9-10 किलोमीटर दूर एक पिंड जिंदा नाम दीवा सिंह है। इस पिंड के अंदर मेरा बेटा रहिंदा है। मैं अपने बेटे नाल मुलाकात करन आया। फोन कोई नहीं, मोबाइल फोन मेरे को कोई नहीं, इतला नहीं दे सकिया, गाड़ी ने लेट कर दिता है। ते पुलिस वाले आंदे बाबा जी को पुत्र का नंबर है ते दे मिला के गल कराइए। नंबर दिता गया, बेटे ना जदों गल कराई गई बाप आंदा पुत्रा मैं तेरा बाबा, अद्धी रात का वेला हो गया, गड्डी ने लेट कर दिता है, शाहकोट उतर गया वा, हो सके ते अपने अब्बे नूं आके ले जा। थोड़ी देर मोबाइल फोन करना लग्या रहा, बाबा रोन लग पिया, हजारों कतारां सू जारी ने मोबाइल फोन पुलिस वाले भरावां नूं वापसी पकड़ा दिता। पुलिस वाले आंदे ने बाबा जी की गल क्यों रोंदे पे हो? रो के आंदा मेरे बेटे ने बदतमीजी की है, कह रहे सी अद्धी रात नूं बूठा चुक के तुर पे हैं, क्या तेरे को टाइम नाल नहीं सी आया जा सकता? खबरदार इत्थे दफा हो जा, इत्थे मर खप जा, सुबह गाड़ी आएगी दिन चढ़े आ जावी, मैं तेरे वास्ते अद्धी रात नूं बेआराम नहीं हो सकता। बाप रो के आंदा पुलिस वाले पुत्रो जिस औलाद लई मैं पूरी जिंदगी बेआराम होंदा रहा वा, औलाद मेरे वास्ते अज 15 मिनट लई बेआराम नहीं हो रही। बाबा जी रोन लग पे। पुलिस वाले आंदे ने बाबा जी चलो तुहानू तोड़ पहुंचाने आ। बाबा आंदा मैं नहीं जाना, वो बड़ा बदतमीज है, उथे गया ते और बदतमीजी करेगा। ते पुलिस वाले आंदे ने बाबा जी कोई और तेरा दाएं बाएं रिश्तेदार किते और पहुंचा देने आ। पुलिस वाले नू बाबा आंदा है इधर 10-12 किलोमीटर दूर एक गांव है जिंदा नाम इस्लाम नगर, उस गांव दे अंदर मेरी बेटी भी रहिंदी है। अद्धी रात नूं हजरात अद्धी रात दा वेला बेटी दा नंबर दिता गया, दमाद दा नंबर दिता गया है, बाबा जी नूं मिला के गल कराई गई ते बाबा जी आंदे ने बेटी है मैं तेरा अब्बू गाड़ी ने लेट कर दिता है फलान लारी अड्डे शाहकोट, मैं इंतजार करना पिया वा, हो सके ते अपने अब्बा जी नूं ले जाओ। बेटी फोन ते धाइयां मार के रोन लग पई। औलादा वाले हो धियां वाले हो गल सुनिया जे, बेटी रो के आंदी बाबा अल्लाह करे मेरी उम्र भी तुहानू लग जाए, अल्लाह करे तुहानू तत्ती हवा ना लगे, अबू जी इत्थे ही रुक जाओ, हुणे तुहाडा दमाद तुहानू लैण वास्ते आ जांदा है। फोन बंद होया, फिर दोबारा फोन आ गया। ये बेटी पुलिस वाले भरावां नू कहण लग पई वीरे हो मेरे अब्बा जी नू किते ना जान दिया जे, इत्थे थोड़ी देर बिठा लो, मेरा खामद आ रहा है, हुणे आके मेरे बाबा जी नू अब्बा जी नू ले जाएगा। और नौजवानों बाबे हो गल जरा ध्यान ना सुनिया जे, थोड़ी देर गुजरी है वो दमाद मोटरसाइकिल से लैन वास्ते शाहकोट लारी अड्डे पहुंच गया। जब तक अब्बा जी करे नहीं गए बेटी ने अपना कदम बिस्तर से नहीं रखा। आंधी इतना लंबा सफर तय करके अबू जी आए में, अल्लाह जाने सारा दिन हो गया, खाना भी खाता है अबू वास्ते खाने तैयार कर रही है, बेटियां बिचों नवे बिस्तर कट के अब्बा जी लिए बिछा रही है। मैं अर्ज करना चाहना जिन्होंने जमीना देंदे हो, जिन्होंने दुकाना देंदे हो, जिन्हों के नाम प्लाट लगाते हो, वो बदतमीजियां करी जाते ने, ते जिन्हों बेटियां नू अज लोग बोझ समझते ने, वो बेटियां मापियां वास्ते तड़पदियां पईयां ने। इधर मेरी तरफ वेखिया जे, अल्लाह करे जिन्होंने रब ने बेटियां दित्तियां ने, अल्लाह पाक इन्हां दे नसीब और मुकद्दर अच्छे कर देवे। अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने, अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने, एजाज ते इज्जत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने, मां नाल वफावां करदियां ने, बाबा ली दुआवां करदियां ने, मां बाप दी हिम्मत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां। एक वीडियो फेसबुक ते वायरल हुई है,
حضرات تو اکھاں نال میں ویڈیو دیکھی، دو چھوٹے چھوٹے بچے، 5-6 سال دا بیٹا ہے، 4-5 سال دی بیٹی ہے، ابو انہاں نال یسو پنجو کھیلدا پیا، ابو دے مار کھان دی واری آئی، باپ نے پتر دے سامنے جا ہاتھ بننے نے، بیٹے نے پولیاں پولیاں تو چپیڑا اپنے ابے نو لا دتیاں، اسے باپ نے بیٹی دے سامنے جا ہاتھ بننے، بیٹیاں والے گل سنیا جے، ابو نے دھی دے سامنے ہاتھ بننے نے، بیٹی نے ہاتھ چکیا، ابو نو تھپڑ نہیں ماریا، ہاتھ چکیا، اپنے ابو دے ہاتھاں تے ہاتھ رکھ کے چومن لگ پئی، اٹھ کے ابو دے گلے اندر باواں پا لیاں، کدے رخسار چوم دیے، کدے متھا چوم دیے، تے ساروں قطار روئی جاندی ہے۔ میں عرض کرنا چاہنا بیٹیاں ہمیشہ اپنے ماں باپ تے ویراں بھائیاں دی خیر منگدیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، جد ڈولی وچ بہ کے جاندیاں نے، جد ڈولی وچ بہ کے جاندیاں نے، بیڑا سنجا کر جاندیاں نے، بیڑے دی رونق ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اچھی بہڑے بچ کھنگ دی نہیں، اچھی بہڑے بچ کھنگ دی نہیں، شرم دا بوا لنگ دیا نہیں، تصویر شرافت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، نہ شکوا کرن تقدیراں دا، نہ شکوا کرن تقدیراں دا، بڑا مان انہاں نوں ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ میں عرض کرنا چاہنا خدا دی قسم ماں باپ نو چاہیے جدو تحفہ تقسیم کرن، ماں اولاد پتر اور دھیاں دے اندر برابر تقسیم کرن، اللہ کرے اولاد نو چاہیے ماں باپ دی صحیح معنی اندر خدمت کرن والے بن جان۔ ابو بیمار ہے، مقروض ہے، پریشان ہے، ہر حال اندر اولاد دی فکر نرالی ہے، جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، وہ شفقت باپ کرتا ہے، انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ کبھی سوچا ہے تم نے، کبھی سوچا ہے تم نے، اے کھلونے توڑنے والو، ابو قیمتی تو قیمتی کھلونے لے آگے بچیاں نو دیندا ہے، تے حضرات بچیاں دی ماں کہن لگی سرتاج اتنے قیمتی کھلونے نہ لو، بچے ضائع کر دین گے، آندا کوئی گل نہیں، میرے بچے میری بیٹیاں میرے دل دے ٹکڑے، سویرے اور لے دیاں گا، کھلونے توڑ دیتے پرزے پرزے لیرو لیر، سویرے اور لے آندے وہ بھی توڑ دیتے، باپ اگلے دن قیمتی کھلونے اور لے آندا وہ بھی توڑ دیتے گئے، بچے آندے بابا سکول چوریاں
سو بیگ دی زپ خراب ہو گئی نواں بیگ چاہیے بابا دا بیٹیاں شام نو مل جائے گا بابا کاپیاں مک گئی شام نو نویں آ گئی پینسلاں مک گئی شام نو نویں آ گئی بابا سردی بند رکشا چاہیے سکول جان لئی وہ بھی مل گیا حضرات اولاد ڈیمانڈ کر دی جائے باپ دل دا مریض ہے شوگر دا مریض اللہ جانے کئی بیماریاں ادھارے پیسے پکڑے محنت مزدوریاں کرے سردی دیاں ٹھٹر دیاں راتاں تے خدا دی قسم دوپہر دی گرمی اے محنتاں کردا ہے 5-7 بچیاں نو اللہ پاک دی توفیق نال پالدا ہے ہر ڈیمانڈ انہاں دی پوری کری جاندا ہے اس لیے تے میں پیغام دے رہا کبھی سوچا ہے تو میں نے اے کھلونے توڑنے والوں مینو رب دی قسم آج جڑے دور وچوں گزر رہے ہیں اپنی کمائیاں نال اپنی پوری بڑی مشکل پیندی ہے موجاں ابو دی کمائی تے ہوندیاں نے موجاں باپ دی کمائی تے ہوندیاں نے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے رب ارحمہما کما ربیانی صغیرا توحہ آمین بخاری اندر لکھے ہے امام کائنات نے فرمایا بیٹی فاطمہ میں تیرا بابا دنیا تو جا رہا ہوں تے جدوں میں دنیا تو چلا جاواں گا میرے بعد جنت اندر سب تو پہلے تو میرے نال آ کے ملاقات کرے گی ربیع الاول دی 12 نو نبی پاک تشریف لے گئے صحیح روایات اندر آندا ہے رسول اللہ دے بعد آپ دی بیٹی فاطمہ 6 مہینے زندہ رہی ایک دن بھی ہنسی نہیں ابو دی یاد اندر روندی رہندی ہمیشہ ابو دی یاد اندر تڑپدی رہندی اور ٹر گئے باپ محبتاں والے لے گئے نال ہاسے دل نہیں لگدا میاں محمد ہن جائیے کیڑے پاسے اوندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھر نکلن وے کراواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں پڑھو میرے نا رب ارحمہما کما ربیانی صغیرا امی دی عظمت اندر ایک دو گلاں سن لو تے بعد مکائیے پھر دعا کریے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا اللہ پاک فرمارے لوگو ماں دی قدر کرو جن نے پے در پے اتنی مشقتاں تکلیفاں دے حضرات بوجھ اٹھایا اتنی پریشانیاں اٹھائیاں پھر بچہ بن کے تو جگتے آئے جنہیں چھاتی دا دودھ پلایا اس ماں دی قدر کرو بخاری اندر لکھے ہے آقا فرمان دے ماں دی نا فرمانی اللہ پاک نے اولاد تے حرام کر دیتی ہے حضرات غور کرنا اور صحیح البخاری حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے ایک قافلہ مدینے آیا اس قافلے اندر ایک ماں ہے چھوٹا جہاں دودھ پیندا بچہ گم ہو گیا تے ماں ماری ماری بچے نو لبدی پھردی تلاش کر رہی ہے کچھ دیر بعد بچہ ملیا کیونکہ چھاتی تے
پالیا دودھ پلانا شروع کر دیتا. نبی پاک فرماندے نے صحابیو دیکھیا جے بچے واسطے ماں تڑپدی رہی جی سونے ہو. آقا فرماندے نے کیا ماں اس بچے کو آگ اندر جلانا پسند کرے جی سونے ہو؟ کبھی بھی نہیں. آقا فرماندے نے اللہ پاک دے پھر کئی گنا ماواں نالوں زیادہ بندیاں تے مہربان ہے. لیکن میں جڑی گزارش کرنا چاہنا ماں ہمیشہ اولاد لی تڑپدی ہے. ایک میم ماں والی ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم ایک میم مکے والی ایک میم مدینے والی ایک میم موت والی محمد والی صلی اللہ علیہ وسلم. محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے. ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے. حضرات ماں ہمیشہ اولاد لی تڑپدی ہے. نہیں سمجھے ایک اور مسلم دی روایت پڑھ دینا. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اما جان عائشہ نے عرض کی تھی سونے ہو آج ایک بیوہ عورت میرے کو لائی ہے. دو نکیاں نکیاں یتیم بچیاں تے بیوہ عورت آکے آندی مائے کئی دن ہو گئے کھانو کچھ ملیا نہیں کچھ ہے تے دے دے. اما جان عائشہ بیان کر دیا سونے ہو گھر دے اندر 3 کھجوراں پئیاں میں 3 چکیاں بیوہ عورت نو دے دتیاں. اس ماں نے خود کچھ بھی نہیں کھاتا. ایک ایک کھجور دونوں بیٹیاں نو بیٹیاں کھجوراں منہ اندر ڈال کے آندیاں نے مائے اے کھجور بھی سانو دے دے بھوک بڑی لگی. ماں نے تیجی کھجور دے 2 ٹکڑے کیتے آدھا دونوں بیٹیاں نو ماں خود کچھ بھی نہیں کھاتا. آقا علیہ السلام نے گل سنی فرمایا عائشہ آج ماں بیٹیاں نو کھلا کے خود بھکیاں رہ کے جڑا عمل کیتا ہے ان دے بدلے اللہ پاک کو جنتا حاصل کر لیاں نے. میں پیغام دینا چاہنا ماں بھکیاں رہ کے بچیاں نو پال دی ماں بھکیاں رہ کے بچیاں نو کھلان دی. بخاری مسلم اندر لکھے ہے صحابہ جا رہے نے میرے پاک پیغمبر دے قدماں دے اندر ترمذی اندر بھی روایت موجود ہے. ایک چڑیا کے بہ گئی تے چوں چوں کر کے اپنے پراں نو ٹلیاں کر کے جویں بندہ منتاں تے ترلے کردا ہے چڑیا دا اے انداز نبی پاک نے چڑیا دی بولی سمجھ لئی. آقا فرماندے نے صحابیو اے چڑیا مائے ان دے 2 بچے کسے اٹھا لینے اے رو رو کے تواڈیاں شکایتاں کر رہی ہے. چڑیا دے بچے کنے اٹھائے؟ عبداللہ بن مسعود آندے نے سونے ہو چڑیا دے بچے اساں اٹھائے نے. میرے پاک پیغمبر نے فرمایا جلدی کرو جتھوں چڑیا دے بچے اٹھائے جے اوتھے پہنچا کے آؤ. اے مائے اولاد دا دکھ اندے کو برداشت نہیں ہویا. اے مائے جلدی کرو چڑیا دے بچے پہنچاؤ. رات میں فیس بک تے ایک ویڈیو دیکھی ایک بھینس تازی سوئی مجھ ایک بھینس 2-3 دن پہلے سوئی تے مر گئی. چھوٹا جہا ہوندا بچہ ویڈیو بنان والے نے کمال کر دیتی کدے کیمرہ قریب کردا ہے کدے دور کردا ہے. یہ چھوٹا جہا بھینس دا بچہ اپنی ماں دے منہ دے اوپر منہ رکھ کے اتنے موٹے موٹے آنسو حضرات اکھاں چوں گری جاندا. ویڈیو بنان والے نے اوپر لکھیا یہ 2-3 دن پہلا بھینس نے بچہ دیتا آج بھینس مر گئی ہے. ایندا بچہ اپنی ماں دی جدائی اندر رو رہا. ماں تے ماں ہوندی ہے پاویں حضرت انسان دی ہوئے پاویں پرندے دی ہوئے پاویں جانور دی ہوئے. انسان نو تے رب نے بڑا افضل تے اعلی بنایا. ادھر میری طرف ویکھیا جے بارش تیز ہوا تے بدل سب دی اپنی اپنی تھاں ہوندی ہے. دھوپ بھاویں چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندی ہے. بہن بھرا ابا پتر سارے رشتے ودیا نے پوری دنیا گھوم کے دیکھو ماں تے آخر ماں ہوندی ہے. بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں
دھیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں پتراں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں پتر جب تک گھر نہیں آوندے ماں تک دی رہندی راواں نوں ماں تک دی رہندی راواں نوں ماں تک دی رہندی راواں نوں بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں تو جس دم ماں نوں چھوڑ دتا جے تو جس دم ماں نوں چھوڑ دتا دل بڑھڑی ماں دا توڑ دتا تیری ماں بڑی دکھیاری تیری ماں بڑی دکھیاری تیری ماں بڑی دکھیاری نہ تنگ کر ایندیاں ساواں نوں نہ تنگ کر ماں دیاں ساواں نوں نہ تنگ کر ماں دیاں ساواں نوں بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں بڑے مشہور و معروف جملے جڑے پورے پنجاب اندر پڑھ چھڈے نے ماں ورگا جگ تے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انہاں نوں جڑے بیٹھے نے ماواں توڑ میاں مرے تے پتر کلے ہو جاندے کئی دیکھے نے رو رو چھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جناں دے کول میاں نہیں تے پوچھو انہاں نوں جڑے بیٹھے نے ماواں توڑ میاں مرے تے لاگے کوئی نہیں بہندا ماواں باجوں لک لک رونا پیندا لنگ دیے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انہاں نوں جڑے بیٹھے نے ماواں توڑ میاں جدو گئی ہے قبر اندر میرے آماں نہیں او لبنی او پیارے ماں نہیں او لبنی ایہو جی مٹی تے ٹھنڈی کتے دی چھاں نہیں او لبنی او پیارے ماں نہیں او لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بے روئے گا اگوں پہ رہا نہیں او لبنی ابھی آمان نہیں او لپڑوها رب ارحمہما کما ربا یعنی صغیرہ یا اللہ جنہ دی امی ابو فوت ہو گئے سبنا نو معاف کر دے درجات بلند فرما ساڑھے محترم چاچا جی ٹکا مرحوم جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما